الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله المجتبى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويل للمطففين الذين إذا اكتالوا على الناس يستوفون وإذا كالوهم أو وزنوهم يخسرون ألا يظن أولئك أنهم مبعوثون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سامعین ذی وقار بزرگوں دوستوں بھائیوں میں دعا گو ہاں کہ رب العالمین تہاڈا ساڈا مل بیٹھ کے بیان کرنا اور بیان سننا محض اپنی رضا واسطے قبول و منظور فرما کے اللہ سبھی آخرت دی نجات اور بخشش دا ذریعہ بنائے۔ عبد الرحمن بن ثابت رحمہ اللہ انہوں نے ایک روایت ذکر کیتی ہے جس دے اندر انہوں نے 4 قسم دیاں غلطیاں دی نشاندہی کیتی ہے۔
کہ جس وقت لوگ ان چار قسم دے گناہاں نو گناہ ہی نہ سمجھن، جس وقت لوگ ان گناہ نو کرنے تو باز نہ آویں، تو اللہ کریم دی ذات پھر انہاں بستی والیاں دے اُتے عذاب بھیج دیں۔ یہ کوئی ضروری نہیں کہ عذاب آسمان تو آئے تب وہ عذاب بنتا ہے، اس طرح نہیں ہوتا۔ جس وقت لوگ گناہ نو گناہ ہی نہیں سمجھتے تو پھر ایسی قوم دی ہلاکت دا انتظار کیتا جائے۔ میں صرف 3 غلطیاں جو ساڑھے عام ماحول معاشرے دے اندر پاتیاں جاندیاں نے اس دی نشاندہی کرنی ہے۔ ویسے تو ہلاکت دے جو اسباب نے احادیث پاک دے حوالے دے نال بہت زیادہ، ایک حدیث دے اندر اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے عذاب دے جو اسباب نے، عذاب آمن دیاں جو غلطیاں نے وہ 15 بیان فرمایا۔ ساڑھے عام ماحول معاشرے دے اندر ایک گناہ پاتا جاندہ ہے کہ ساڑھے لوگ جس وقت کوئی چیز دین لگن یا لین لگن اس دے اندر منافقت رکھتے ہیں، یا چیز جس وقت دین دی واری آئے گی ریٹ کچھ دسن گے، جس وقت لین دی واری آئے گی تو ریٹ کچھ دسن گے۔ اگر وہ چیز تول کے دینی پائے گی تو اس نو ہور طریقے نال تولن گے، اگر دین دی واری ہے تو اس نو ہور طریقے نال تولن گے، جس وقت وہ چیز لین دی واری ہو سی تو اس نو کچھ نہ کچھ فرق ضرور کر کے اس نو لین گے۔ یہ بیماری، یہ ہلاکت دا سبب صرف اس امت دے اندر نہیں ہے، پچھلی امتوں دے اندر بھی یہ بیماریاں موجود سن۔ جس وقت انہاں قوماں نے انہاں چیزاں نو گناہ نہ سمجھیا، لوگاں دے حقوق دا خیال نہ رکھیا، تو پھر اللہ کریم دی ذات نے مختلف شکلاں دے اندر انہاں دے اتے عذاب بھیجیا۔ اللہ نے قرآن پاک دے 17ویں سپارے دے دوسرے رکوع دے اندر فرمایا وَكَمْ قَسَمْنَا مِنْ قَرْيَةٍ كَانَتْ ظَالِمَةً وَأَنشَأْنَا بَعْدَهَا قَوْمًا آخَرِينَ۔ جس وقت لوگ اپنے گناہاں تو باز نہیں ہوندے، میں اللہ کریم دی ذات پھر انہاں قوماں نو ہلاک کرنے دا سبب بنا لاواں۔ پھر جس طرح تسی ایک پرانے دور دے اندر چکی ہوندی سی پتھر دی، لوگ اس دے اندر دانے سٹدے سن، اتوں اس نو گھمایا جاندہ سی، اور پھر جو اس دا دلیا یا آٹا بندا سی لوگ اس دی روٹی بناندے سن۔ اللہ رب العالمین نے فرمایا وَكَمْ قَسَمْنَا مِنْ قَرْيَةٍ كَانَتْ ظَالِمَةً۔ جس طرح چکی دے 2 پڑاں دے اندر وہ دانا پس کے آٹا بن جاندہ ہے، میں اللہ کریم دی ذات پھر انہاں قوماں نو اس طرح ہلاک کر کے رکھ دیتا۔ اللہ انہاں نو کیوں ہلاک کیتا؟ اللہ نے فرمایا کانت ظالمہ، وہ لوگ ظالم بن چکے سن۔ وَأَنشَأْنَا بَعْدَهَا قَوْمًا آخَرِينَ، انہاں قوماں دے اتے، انہاں بستیاں دے اندر
میں اللہ کریم دی ذات نے دوسرے بستے اور دوسری لوگ آباد کر دیتے بعدہا قومن آخرین میرے تو پچھڑ والا اج تک اس دنیا دے اتے پیدا ہی نہیں ہویا۔ یہ پہلا سبب ہے کہ جس وقت لوگ اس کم تے اتر جاویں کہ کسی دے حقوق دا خیال نہ رکھیں اور ناپ تول دے اندر کمی کریں تو ایسی قوم کدی ہلاکت تو نہیں بچ سکتی۔ اب سارے اندر مختلف قسم دے عذاب موجود نے، ساڑے اتے اگر اس وقت حکمران مسلط نے تو وہ نہ اہل نے، اس دا گناہ حکمرانہ تے نہیں ساڑے اتے بھی اسی چناؤ ایسے لوگوں دا کیتا کہ جیرو اس دے اہل بھی کوئی نہیں۔ سیلاب دی شکل دے اندر عذاب ساڑے اتے مبتلا ہے، مہنگائی دی شکل دے اندر عذاب ساڑے اتے مبتلا ہے، لیکن کدی کسی انسان نے اس دے اتے غور نہیں کیتا کہ آخر اس دے آمن دا سبب کیا ہے۔ دوسرے نمبر دے اتے عبد الرحمن بن ثابت فرماندے نے کہ جس قوم دے اندر جنہ لوگوں دے اندر برائی شرعام پھیل جائے، زنا شرعام پھیل جائے، اس نو لوگی گناہ نہ سمجھن، اس نو لوگی باز نہ آمن، تو پھر انسان انتظار کرے کہ آمن والے وقت دے اندر اللہ کریم دی ذات ایسی قوم نو تباہ و برباد کر دے۔ تیسرے نمبر دے ہوتے فرمایا کہ جس وقت اس دنیا کائنات دا نظام اور انہاں لوگوں دا نظام سود دے ہوتے چلن لگ پوے، چاہے کسی کاروبار نو اٹھاؤ، کسی تاجر نو اٹھاؤ، کسی عام بندے نو اٹھاؤ، کسی مولوی نو اٹھاؤ، کسی پڑھے لکھے انسان نو اٹھاؤ، کسی امیر انسان نو اٹھاؤ، جس وقت ہر ایک انسان سود دے اندر مبتلا ہو جائے گا، اور اگر کوئی انسان نے اتنی احتیاط کی تھی کہ اس نے سود دی طرف ویکھا نہیں، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دے اتے ایک ایو جہ زمانہ بھی آئے گا تے کچھ لوگ ایو جہ بھی آن گے کہ جڑے سود دے قریب نہیں جان گے، سود نو ویکھن گے بھی نہیں، اس پاسے توجہ بھی نہیں کرن گے، اس دے باوجود اللہ دے پاک پیغمبر نے فرمایا سود دی ہوا انہوں نے بھی لگے گی ہے۔ عام تے عام رہ گیا، امیر تے امیر رہ گیا، دولت مند رہ گیا۔ ساڑے مسجدوں دے نام دے اتے بینکاں میں اکاؤنٹ کھلے نے، جڑے لوگ پیسے اٹھا کے بینکاں دے اندر رکھ دینے، اگر ضرورت پہ جاوے تو اس دے وچوں نکال کے مسجد دے اتے لنگا دے، نکال کے مولوی نو تنخواہ دین دینے۔ اب مولوی اگر بینک نال تعلق نہیں رکھدا، اس دے کولو انی وسائل ہی نہیں کہ وہ اپنے بینک دے اندر اکاؤنٹ کھلوا سکے، اب اس سود دی ہوا اس مولوی نو بھی لگ چکی۔ اب یہ ترے چیزاں یاد رہن گی، اس کی تفصیل کردہ میں انشاءاللہ۔ پہلے نمبر دے ہوتے جس وقت لوگ ناپ تول دے اندر کمی کر دیں یا اس دے اندر کوئی اور رد و بدل کر دیں، اور دوسرے نمبر دے ہوتے برائی عام ہو جائے، تیسرے نمبر دے ہوتے لوگ سود دے اندر مبتلا ہو جائیں، چاہے وہ اس دور دے لوگ ہوں چاہے وہ پچھلے امتوں دے لوگ ہوں، تو پھر وہ لوگ کدی ہلاکت تو نہیں بچ سکتے۔ اب دیکھو اللہ کریم دی ذات نے کس طرح پچھلا قوماں نو اور کیڑی غلطی دی وجہ تو اللہ کریم دی ذات نے ہلاک کیتا انہوں نے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَإِلَىٰ مَدْيَنَ أَخَاهُمْ شُعَيْبًا قَالَ يَا قَوْمِ اعْبُدُوا اللَّهَ مَا لَكُم مِّنْ إِلَٰهٍ غَيْرُهُ۔ 12واں پارہ تے سورت دا نام سورت ہود۔ اللہ کریم دی ذات نے حضرت شعیب علیہ السلام دی قوم دا تذکرہ کیتا ہے۔ اللہ فرماندے نے اسی مدین دی طرف حضرت شعیب علیہ السلام نو بھیجیا،
تے آمن سے حضرت شعیب علیہ السلام نے کیا فرمایا؟ یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ، اے میری قوم اللہ دی عبادت کرو، اللہ تو علاوہ کسی غیر دی عبادت نہ کرو، اللہ نو معبود من لو، اللہ کریم دی ذات تو علاوہ کسی نو معبود نہ منو۔ انہاں نو تسی معبود بنایا جنہاں نو اپنے ہتھاں دے نال گھڑیا، پھر انہاں دی شکل و صورت بنائی، انہاں نو رکھیا سامنے تے اس دی عبادت شروع کر دیتی، او کس طرح معبود بن سکدا ہے؟ یا قوم اعبدوا اللہ، اگر تسی عبادت کرنی ہے تو صرف اور صرف اللہ کریم دی ذات دی کرو۔ کس دی کرو عبادت؟ اللہ دی، اللہ تو علاوہ کسی غیر دی عبادت نہ کرو۔ کیوں؟ اللہ تو علاوہ کوئی معبود بننے دے لائق بھی کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی مشکل کشا بننے دے لائق بھی تا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی حاجت روا بننے دے لائق بھی تا کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی دستگیر بننے تو علاوہ بھی کوئی نہیں، اللہ تو علاوہ کوئی غوث اعظم نہیں بن سکتا۔ ہر معاملے دے اندر، ہر مشکل دے اندر اگر انسان پکارے تو صرف اور صرف کس نو پکارے؟ چاہے وہ انسان خوشی دی حالت دے اندر ہوئے، چاہے وہ انسان غمی دی حالت دے اندر ہوئے، چاہے انسان تخت دے اتے ہوئے، چاہے انسان تختے دے اتے ہوئے، ہر حالت میں اگر انسان پکارے تو صرف اور صرف اللہ کریم دی ذات۔ ایک کس نے کیا؟ حضرت شعیب علیہ السلام نے اپنی قوم نے۔ اب انہاں قوماں دے اندر بیماری کیڑی سی؟ انہاں قوماں دے اندر گناہ کیڑا سی؟ اللہ فرماندے نے وَلَا تَنْقُصُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ، انہاں دے اندر یہ بیماری سی جس وقت کوئی چیز دین جاندہ سی یا انہاں کوئی چیز لین آندا سی تے ناپ تول دے اندر وہ لوگ ڈنڈی مار دے ہوندے سن۔ اگر کوئی چیز لین آیا تے اس کا ترازو بنایا، اس دے اندر ڈنڈی ماری، اور اگر کوئی چیز دین آیا تے اس دے اندر ڈنڈی مار دیتی۔ حضرت شعیب علیہ السلام انہاں قوم دے لوگاں نو سمجھاندے رہے کہ اے کم تسی غلط کر رہے ہو، اے کدی کم نہیں کرنا چاہیے۔ وَلَا تَنْقُصُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ بِالْقِسْطِ، اگر کسی کو کوئی چیز لینی ہوئے تب، اگر کسی نو کوئی چیز دینی ہوئے تب ہمیشہ واسطے انصاف کر کے دیو، ہمیشہ واسطے پورا پورا وزن کر کے دیو، اس دے اندر ڈنڈی نہ مارو۔ کیوں؟ انی اراکم بخیر وانی اخاف علیکم عذاب یوم محیط، اگر تسی پورے انصاف دے نال تولو گے، پورے انصاف دے نال ناپو گے تو یہ چیز تواڈے واسطے ہمیشہ واسطے بھلائی بن جائے گی، نجات دا ذریعہ بنے گی۔ اگر تسی اس چیز دے اندر ڈنڈی ماری تو پھر یاد رکھو علیکم عذاب یوم محیط، آمن والے وقت دے اندر اللہ دی طرفوں تانوں عذاب گھیر لے گا۔ یہ بیماری سی اس قوم دے اندر۔ دوسرے مقام دے اتے اللہ نے فرمایا وَلَا تَقْعُدُنَّ بِكُلِّ صِرَاطٍ تُوعِدُونَ وَتَصُدُّونَ عَنْ سَبِيلِ اللَّهِ۔ دوسری بیماری انہاں دے اندر یہ بھی ہے سی کہ رستے دے اتے بیٹھ جاندے سی، اور پھر جیڑا اللہ دی طرف جا رہے ہوندا سی یا اللہ دے پاک پیغمبر دی طرف جا رہے ہوندا لوگاں نو روک دے سن، ادھر نہیں جانا، ادھر جانا ہے۔ حضرت شعیب علیہ السلام نے فرمایا وَيَا قَوْمِ أَوْفُوا الْمِكْيَالَ وَالْمِيزَانَ وَلَا تَبْخَسُوا النَّاسَ أَشْيَاءَهُمْ، اے میری قوم دے لوگو، اگر تسی ناپ تول دے اندر برابری رکھو گے،
اگر اس دے وزن کرنے دے اندر ہمیشہ واسطے انصاف دا ترازو قائم رکھو گے، ولا تبخسوا الناس اشیاءہم، جیڑا بندہ تواڈے کولوں کوئی چیز لین آئے گا اس نو پورا تول کے دیو گے، تے یاد رکھو ولا تعثوا فی الارض مفسدین، اگر تسی پورا تول دے رہے پورا ناپ دے رہے تو پھر یاد رکھو کدی زمین دے اوتے فساد نہیں پھیل سکدا۔ فساد ہمیشہ واسطے پھیلدا ہی تب ہے، زمین دے اوتے قتل و غارت ہوندی ہی تب ہے جس وقت میں اور تم حقوق دا خیال نہیں رکھتے۔ اگلے دن فیس بک دے اوتے چیز ہے سی تواڈے منڈی بہودین دی کہ آپس دے اندر نا لڑائی ہوئی ہے، جھگڑا ہویا ہے، کس چیز دے اوتے؟ معاملات دے اوتے، پیسے دے لین دین دے اوتے۔ انہاں لوگاں نے اس جھگڑے دے اندر ایک نوجوان نو قتل کر دیتا۔ اے جڑا تہاڈا سارا لین دین دا معاملہ ہے نا، پیسے دا لین دین دا، جدوں دکاندار منگن لگے تے اگلا نہ دے، اگلا آکھے یار 2 دن کٹ لے، اور بھی کٹ لیندے ہو، مہینہ کٹ لے، مہینہ بھی کٹ لیندے ہو، پھر منگدا ہے آدھے یار جو کچھ تو کرنا ہی کر لے، میں دینا ہی کوئی نہیں ہے۔ اس وجہ تو پھر زمین دے اوتے خون ریزی ہوندی ہے، اس وجہ تو پھر لڑائیاں تے جھگڑے ہوندے نے۔ اسی وجہ تو حضرت شعیب علیہ السلام نے فرمایا جس وقت تسی حقوق دا خیال رکھو گے، ناپ تول اچھا رکھو گے، ترازو انصاف دے نال رکھو گے، یاد رکھو ولا تعثوا فی الارض مفسدین، پھر زمین دے اوتے کدی فساد نہیں پھیلے گا۔ قالوا یا شعیب وصلاتک تأمرک ان نترک ما یعبد آباؤنا او ان نفعل فی اموالنا ما نشاء۔ اج سانو بھی لوگ اس چیز دا تانا دیندے نے، اس قوم نے بھی حضرت شعیب علیہ السلام نو تانا دیتا، آکھن لگے صلاتک تأمرک، اگر تو نماز پڑھدا ہے کیا تینوں نماز ایو کچھ سکھاندی ہے؟ اج لوگ آخدے نا بھی دیکھو نا جی وہ نماز بھی پڑھدا ہے، روزے بھی رکھدا ہے، جمعہ بھی پڑھدا ہے، لیکن اس دے باوجود جھوٹ بولدا ہے، اس دے باوجود اس دا لین دین اچھا نہیں ہے۔ یہ اج دی بیماری نہیں، یہ اس دور دی بیماری ہے۔ وہ بھی آکھن لگے صلاتک تأمرک، حضرت شعیب علیہ السلام اے دس کیا تینوں نماز ایو کچھ سکھاندی ہے؟ ان نترکا، کہ اسی چھوڑ دئیے ان چیزاں نو ما یعبد آباؤنا، جڑا کم ساڈے باپ دادا کردے رہے، انہاں نو اسی کس طرح چھوڑ دئیے؟ ایسا ہو نہیں سکدا۔ او ان نفعل فی اموالنا ما نشاء، یا پھر اسی تیری گل من کے تے اپنے مال دے اندر تصرف کریے، جس طرح تو آکھے اسی اس طرح کریے، ایسا نہیں ہو سکتا۔ حضرت شعیب علیہ السلام نے فرمایا انک لانت الحلیم الرشید، میں تے تانوں او کچھ دس رہا جیڑا کچھ مینوں پروردگار نے دسیا۔ اللہ نے مینوں پیغمبر بنا کے بھیجیا، میرے سر دے اوتے نبوت دا تاج سجایا، تواڈے اندر اے غلطی پئی جا رہی سی، میں اس وجہ تو تواڈے اندر مبعوث کیتا گیا۔ اج بھی میں تانوں انہاں غلطیاں دی تنبیہ کر رہا تے تانوں دس رہا۔ یا قوم ارائیتم من کنت علی بینۃ من ربی ورزقنی منہ رزقا حسنا، میرا معاملہ اللہ دے کولے، میرے رزق دا معاملہ میرے اللہ دے کولے، باقی تساں میرے رزق دے مالک کوئی نہیں۔ اگر تسی اچھے معاملات رکھو گے تے اللہ روزی بھی اچھی دے گا۔ اج کسی نو آکھو نا یار اچھے طریقے دے نال تولیا کر، اچھے طریقے دے نال، وہ آدھے استاد جی جب تک جھوٹ نہ بولیے تو کاروبار نہیں ہوندا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دیڑا تاجر حلال دے طریقے دے نال روزی کمائے گا، دن قیامت دے اللہ کریم دی ذات اس تاجر نو نبیاں دے کٹھے بٹھائے گی، لیکن اس واسطے ضروری ہے کہ وہ اپنے معاملات اچھے رکھے۔
حضرت شعیب علیہ السلام آکھن لگے وما اريد ان اخالفكم الى ما انهاكم عنه. دوجی گل ہے وے کہ جیڑی چیز تو میں تانوں منع کرساں، جیڑی چیز تو میں تانوں روکساں اور پھر کدی تسی مینوں کردہ کدی نہیں ویکھو گے. میں تانوں منع کر رہا کہ ناپ تول دے اندر انصاف رکھو، ناپ تول دے اندر ترازو اپنا انصاف والا رکھو. ایسا تو نہیں ہو سکتا تانوں روکدا رہواں تے ذات خود کردا رہواں، ایسا اللہ دا پاک پیغمبر نہیں کر سکتا. ان نريد الا الاصلاح ما استطعت وما توفیقی الا باللہ. مینو اللہ کریم دی ذات نے مبعوث کیتا، مینو اللہ کریم دی ذات نے بھیجا، میں اس وجہ تو آیا الا الاصلاح، میں تواڈی اصلاح کر لواں. کیا کر لواں؟ اصلاح کر رہے. اللہ دا پاک پیغمبر انہاں دے اتے تنبیہ نہیں کر رہا، انہاں نو کوئی ڈنڈے نہیں مار رہا، انہاں نو کوئی غلط بیانی نہیں کر رہا. اللہ دا پاک پیغمبر انہاں دی اصلاح کر رہی ہے کہ لوگو رک جاؤ انہاں چیزاں تو. باقی منواونا میرا کم نہیں، باقی زبردستی کرنا میرا کم نہیں. وما توفیقی الا باللہ. اگر اس چیز تو تسی رک جاؤ گے، اس دی توفیق دین والا کون ہے؟ کون ہے؟ اللہ. اور علیہ توکلت و الیہ انیب. مینوں بھی بھروسہ اس ذات دے اتے تے تہاڈا بھروسہ بھی اس ذات دے اتے ہونا چاہیے. کیوں 60 سال دی زندگی گزار، 70 سال دی زندگی گزار، 100 سال دی زندگی گزار، الیہ انیب. مرنے تو بعد پرت کے تے اللہ دی طرف جانا ہے. اگر نا انصافی رکھو گے، اگر ناپ تول دے اندر کمی کرو گے، یاد رکھو جس وقت اتھو جاؤ گے تو پیش ہوو گے اللہ دی عدالت دے اندر. کتنے پیش کیتے جاؤ گے؟ اللہ. جس وقت اس قوم نو حضرت شعیب علیہ السلام نے تبلیغ شروع کی تھی، اب جس وقت قوم کو کوئی جواب نہ ہوئے تو قوم غلط گلاں دے اتے روندی ہے. حضرت شعیب علیہ السلام انہوں نال نال تنبیہ بھی کر رہے ہیں تے نال ہی فرما رہے ہیں میری قوم دے لوگوں میری مخالفت نہ کرو. کیا نہ کرو؟ میری طرف دیکھو. کیا نہ کرو؟ مخالفت نہ کرو. کیوں؟ جنہ قوم نے اپنے پیغمبراں دیاں مخالفہ کیتیاں او قوم کدی ہلاکت تو نہیں بچ سکیاں. نال حضرت شعیب علیہ السلام نے حوالہ بھی دیتا مثل ما اصحاب قوم نوح او قوم ہود او قوم صالح. جس قوم نے اپنے پیغمبراں دیاں مخالفتاں کیتیاں، جنہ قوم نے پیغمبر دے خلاف بد زبانی کی تھی، چاہے وہ قوم نوح علیہ السلام دی ہوئے، قوم ہود علیہ السلام دی ہوئے، قوم لوط علیہ السلام دی ہوئے، جس دی بھی قوم ہوئے، جس وقت انہوں نے پیغمبروں دی تکذیب کی تھی تو اللہ کریم دی ذات نے انہاں قوموں ہمیشہ واسطے ہلاک کر دیتا. اور تہاڈا کم ہے میں تہاڈی اصلاح کر رہا تے تانوں بار بار کہہ رہا کہ اپنے معاملات اچھے رکھو. نال نال واستغفروا ربکم ثم توبوا الیہ. اور اپنے گناہاں دی اللہ کولوں معافی بھی منگدے رہو تے توبہ بھی نال نال کر دے رہو. کیوں؟ ان ربی رحیم ودود. ہمیشہ واسطے انسان دے نال رحمت والا معاملہ فرمانے والی ذات اللہ دی ہے. کس دی ذات ہے؟ ودود. ہمیشہ واسطے اگر محبت کرنے والی ذات بھی ہے تو وہ بھی اللہ دی ہے. اللہ تو علاوہ زیادہ رحم کرنے والا کوئی نہیں، اللہ تو علاوہ زیادہ محبت کرنے والا کوئی نہیں. یا شعیب ما نفقہ کثیرا مما تقول وإنا لنراک فینا ضعیفا. آکھن لگے سانو جو تبلیغ کردا ہے، سانو جو تو گلاں دسدا ہے، پہلے ذرا اپنے خرچے ول تا ویکھنا،
اپنے تصرف ول ویکھنا، اپنے اخراجات ول ویکھنا، کیڑی بنا دے اتے سانو تبلیغ کردا ہے۔ تیرے کولو کتنا چیزاں نے، ذرا ساڑے ول تا نظر کر، ساڑے ول تا ویکھنا، ساڑے کولو بڑے چیزاں نے۔ حضرت شعیب علیہ السلام آکھن لگے یا قوم ارہتی اعز علیکم من اللہ، اے میری قوم دے لوگو، ہر معاملے دے اندر عزت دین والا کون ہے؟ اے کوئی ضروری نہیں کہ بندے کولو مال ہوئے تے تب عزت دار ہے، بندے کولو دولت ہوئے تے تب عزت دار ہے۔ نہیں نہیں، اللہ دے نزدیک وہ بندہ عزت دار نہیں۔ ان ربی بما تعملون محیط، میں تے تہاڈی اصلاح کرنے واسطے آیا، تانوں دسن واسطے آیا، تسی مینوں ہور گلاں کردے ہو۔ جس دین تو تسی کنڈ پھیر رکھیے اس دین نو اپنے سامنے لے کے آؤ، اس دے مگر چلو، اس نو اپنا رہبر تے رہنما بناؤ۔ اس قوم نے ویکھیا کہ اللہ دا پاک پیغمبر منع نہیں کر رہا، اللہ دا پاک پیغمبر ساڑی گلاں دا جواب نہیں دے رہا، دین والے پاسے سانو لے کے جا رہی ہے۔ انہوں نے آکھیا اگر تسی اس چیز تو باز نہ آئے وَلَوْلَا رَحْتُكَ لَرَجَمْنَاكَ وَمَا أَنْتَ عَلَيْنَا بِعَزِيزٍ، اگر تو ان چیزاں تو باز نہ آیا یاد رکھ پھر اسی تینوں پتھر مار مار کے سنگسار کر دے ہوں۔ چونکہ وہ لوگ وہ قوماں کدھر پہاڑی علاقے دے اندر ہی رہندے سن، انہاں کولو پتھر بڑا سی۔ جیڑے پیغمبر دا واقعہ تسی پڑھو قرآن پاک دے اندر، انہاں کولو جس وقت جواب نہیں بندا وہ آکھدے ہوندے سن بھی اگر تسی باز نہ آنا تے اسی تانوں پتھر ماراں گے۔ حضرت ابراہیم علیہ السلام دا واقعہ پڑھو، حضرت ابراہیم علیہ السلام نے جس وقت اپنے والد نو قوم نو تبلیغ کیتی نا، انہاں دے والد آکھن لگے لَئِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ، اگر تو اس چیز تو باز نہ آیا، سارے بتوں دی نفی کرنے تو باز نہ آیا، یاد رکھ اسی تینوں پتھر مار مار کے سنسار کر دیا۔ یہ کیڑا طریقہ سی؟ تہاڈا کم سی تسی دلیل نال دلیل دیندے، پھر تسی گل کردے سونے لگدے، لیکن تسی کہہ رہے ہو کہ اسی پتھر ماریں گے۔ حضرت شعیب علیہ السلام نے پھر بھی انہوں کی طرف نہیں دیکھا، مارو پتھر، لیکن جس چیز تو میں منع کرنے واسطے آیا اس چیز تو میں بھی کو نہیں رکنا۔ حضرت شعیب علیہ السلام آکھن لگے وَيَا قَوْمِ اعْمَلُوا عَلَىٰ مَكَانَتِكُمْ مِنِّي عَامِلٌ، مارو پتھر، لیکن میں تانوں دس دیتا ہے کہ تسی غلط کر رہے ہو، باقی تسی اپنے عمل کردے رہو تو میں اپنا عمل کردا رہاں گا۔ باقی رہا عذاب دا معاملہ، مَن یَأْتِیہ عذاب یخزیہ، جس دن عذاب آئے گا، اللہ ہی بہتری جان دے کہ کس دن آئے گا، جس دن عذاب آئے گا، جس دن تانوں عذاب دا سامنا کرنا پائے گا، وَمَنْ هُوَ کاذب، اس دن تانوں پتہ چل جائے گا کہ سچا کون سی تے جھوٹا کون ہے۔ وہ قوماں ایویں نہ مندیا جب تک انہاں دے اوتے عذاب نہ آوے۔ حضرت شعیب علیہ السلام نے تبلیغ کر کے تو چلے گئے، اللہ دی طرفوں حکم آ گیا میرے پیارے پیغمبر اس بستی تو ہجرت کرو اور انہاں لوگوں نال لاؤ جنہاں نے ایمان لے آندا ہے، جنہاں نے ایمان قبول کیتا ہے۔ اب تسی تو ہجرت کرو تے ویکھو پھر اسی اس قوم دا حال کی کردے ہاں۔ اب توجہ میری طرف کرو، ایک قرآن پاک دا حوالہ ہے۔ حضرت شعیب علیہ السلام اس بستی تو نکلے اور پھر او لوگ بھی نکلے کہ جنہاں نے ایمان لے آندا سی، صحیح معنی مومن بن چکے سن، بت پرستی تو چھوڑ چکے سن، ناپ تول دی بیماری نو نکل چکے سن۔ حضرت شعیب علیہ السلام دے نال ٹر پے، اللہ دی طرفوں حکم آ گیا۔ اب حکم کیا آیا کہ اللہ کریم دی ذات نے اس قوم دے متعلق 3 لفظ بولے نے، 3 مقامات دے اتے اتھے اللہ رب العالمین فرماندے نے وَأَخَذَتِ الَّذِينَ ظَلَمُوا الصَّيْحَةُ فَأَصْبَحُوا فِي دَارِهِمْ جَاثِمِينَ۔ حضرت شعیب علیہ السلام نکل گئے، او لوگ بھی نکل گئے اس بستی دے وچوں جنہاں نے ایمان لے آندا سی۔ اللہ کریم دی طرفوں حکم ہو گیا کہ اس بستی نو ہلاک کر دیتا جائے۔
دوسرے مقام دے اتے اللہ نے فرمایا فَأَخَذَتْهُمُ الرَّجْفَةُ، اب صیحہ دا معنی بن دے چیخ مارنا تے رجفہ دا معنی بن دے زلزلہ۔ اب میری طرف دیکھ، جس وقت حضرت شعیب علیہ السلام اس بستی وچوں نکلے، او لوگ بھی نکل گئے جنہاں نے ایمان لے آندا سی۔ اللہ کریم دی ذات نے ایک بدل بھیجیا، اے جی ہن بار بدل ہے، اللہ کریم دی ذات نے بدل نما ایک چیز بھیجی۔ انہاں بستی والیاں نے سمجھا کہ بارش آون لگی ہے، چونکہ بدل جو آ گیا ہے، بدل آیا، انہوں نے بدل دی طرف ویکھیا کہ بارش برسن والی ہے۔ جس وقت وہ بدل اس بستی دے اتے آیا، ادھروں زمین دے اتے زلزلہ آیا، زمین اپنی جگہ دے اتے کمبن لگ پئی۔ جو ہی زمین کمبی اور پھر اس بدل دے وچوں اگ دے شعلے تے چنگاریاں نکلیاں، آیا زمین دے اتے اتو بہ کے جبریل علیہ السلام نے چیخ ماری ہے، اتنی زور دی چیخ ماری ہے، اللہ رب العالمین فرماندے نے فَأَصْبَحُوا فِي دَارِهِمْ جاسمین، جیڑا انسان انہاں کو آ کے ویکھدائی اس طرح وہ لوگ پٹھے ہوئے پے سن کہ انہاں دے سر تھلے سن تے لتاں اتے سن۔ اور اس طرح معلوم ہوندہ سی کہ اس بستی دی اتے کدی کسی انسان نے زندگی بسر ہی کوئی نہیں کی تھی۔ اللہ فرماندے نے فَأَصْبَحُوا فِي دَارِهِمْ جَاثِمِينَ، انج لگدا ہے کہ جس طرح ایک پرندہ اپنے گھٹنا دے پل ڈگ پوے تے اس نو اٹھاون والا کوئی نہیں ہوندا، اسی طرح میں اللہ کریم دی ذات نے اس بندیاں نو تے انہاں قوماں نو ہلاک کر دیتا۔ کَأَلَّمْ يَغْنَوْا فِيهَا، دوسرے مقام دے اتے اللہ نے فرمایا اِنَّ فِي ذَلِكَ لَآیَةً، اس حضرت شعیب علیہ السلام دی قوم نو اس بستی دے اندر تباہ و برباد کر کے تے لوگاں واسطے نشانی چھوڑ دیتی وا۔ کیوں؟ اس وجہ تو کہ جڑے مکے دے مشرک لوگ سن نا، تجارت کرتے سن، وہ انہاں لوگ علاقے دے اندر تجارت کرتے سن۔ اللہ کریم دی ذات نے انہاں چیزاں نو بطور نمونہ چھوڑیا۔ اللہ نے فرمایا جاؤ دیکھو جو رب العالمین دی ذات حضرت شعیب علیہ السلام دی قوم نو، قوم لوط نو، قوم نوح نو، قوم سمود نو ہلاک کر سکدے، او رب العالمین دی ذات تہانوں بھی ہلاک کر سکدے۔ اب اس قوم دے اندر بیماری کیا سی؟ جڑے ویلے انہاں دے کولوں کوئی چیز لین جاندا سی یا دین جاندا سی، او لوگ ترازو دے اندر بےایمانی کرتے سن، ناپ تول دے اندر بےایمانی کرتے سن۔ اج اس وقت انہاں کولو جاؤ، اے بھی لوگ 100 بہانے سناندے نے۔ میرے بھائیو، عبد الرحمن بن ثابت رحمہ اللہ فرماندے نے کہ جس وقت لوگاں دے اندر اے لوگ اس چیز بیماری نو اور اس گناہ نو گناہ ہی نہ سمجھن تو پھر او قوم کدی اللہ دی ہلاکت تو نہیں بچ سکدی۔ دوسرے نمبر دے اتے فرمایا کہ جس قوم دے اندر برائی پھیل جائے، فحاشی پھیل جائے، لوگ اس برائی نو گناہ ہی نہ سمجھن، کرتے راہ میں نسنو۔ اج ساڑے ماحول معاشرے دے اندر کسی نو آ کے تو دیکھو کہ یار تو برائی کر رہی ہیں، منع کر دیتا جائے، روکا جائے۔ اللہ رب العالمین نے کئی مرتبہ قرآن پاک فرمایا ہے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا، اے دنیا کائنات دے لوگو زنا دے قریب بھی نہ جاؤ، کیوں ہے برا کم ہے۔ ساڑے ماحول معاشرے دے اندر اس نو گناہ ہی اج نہیں سمجھا جاندہ۔ کسی نو آکتے ویکھو اگر کوئی انسان گناہ کرتا بھی ہے، بند کمرے دے اندر کردا ہے یا سرعام کردا ہے، اس مخلوق تو چھپ کے کردا ہے، لیکن کدی اس نے اللہ دا حیا نہیں کیتا۔ بند کمرے دے اندر کر، چاہے سیرن ظہور کر، جنگلات دے اندر کر، شہر دے اندر کر، اگر مخلوق نہیں ویکھ رہی، اگر اللہ کریم دی ذات ویکھ رہی ہے تو پھر دن قیامت اس دے متعلق پکڑ ہوئے گی۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دے اندر ایک بندہ ایو جوی گزریا کہ جس نے 500 یا 600 سال اس نے اللہ دی عبادت کی تھی ہے۔ کتنی 100 سال؟
اتنی عبادت کی تھی، اس عبادت کر دیں ایک موقع ہی جمی آیا کہ اس نے شیطان نے ورگلایا، شیطان نے اس کو لوگ برائی کروائی ہے، برائی کروانے تو بعد شیطان نکل گیا، کچھ مدت بعد اس بندے دے اوتے موت آ گئی ہے، اللہ دی عدالت دے اندر اس نو پیش کیتا گیا۔ جس وقت اس نو پیش کیتا گیا اللہ نے فرمایا ذرا ترازو قائم کیتا جائے، ایک پاسوں 500 یا 600 سال دی عبادت ہے، ایک پاسوں صرف ایک زندگی دے وچ گناہ ہے برائی والا۔ اب ویکھیا جے جس وقت ترازو قائم کیتا گیا اللہ نے فرمایا ایک ترازو دے اندر اس دی عبادت رکھی جائے، اس دے نیک اعمال رکھے جان، دوسرے ترازو دے پلڑے دے اندر اس دا ایک گناہ رکھیا جائے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس وقت دوسرے پلڑے دے اندر گناہ رکھیا گیا، 600 سال دی عبادت والا پلڑا ہلکا ہو گیا، ایک برائی والا پلڑا بھاری ہو گیا، تے اللہ دی طرفوں حکم ہو گیا کہ اس عابد نو عبادت کرنے والے انسان نو دوزخ دے اندر ڈال۔ سوچ پھر میں تو ایک دن دے اندر کتنا برایاں کر دیں، اپنی زندگی دے اندر کتنا برایاں کیتیاں نے، پھر اسی کیا جواب دیں گے اللہ رب العالمین؟ پھر اسی آکھتے ہیں کہ ساڑے ہوتے اللہ دی رحمت نہیں ہوندی، کس طرح اللہ دی رحمت آوے؟ گناہ ساڑے اندر، جھوٹ ساڑے اندر، سود خوری ساڑے اندر، رشوت ساڑے اندر، ہر قسم دی برائی ساڑے اندر ہے۔ عبد الرحمن بن ثابت رحمہ اللہ فرماندے نے جس قوم دے اندر ناپ تول دی بیماری پاتی جائے، برائی دی بیماری پاتی جائے، تیسرے نمبر دے ہوتے جس قوم دے وچ سود سرعام ہو جائے، سود لوگ ہی کھان لگ پن، لوگاں نو سود تک کوئی پرواہ نہ ہوئے، ایسی قوم بھی کدی ہلاکت تو نہیں بچ سکتی۔ باقی تسی میرے نالوں بہتر جان دیو اس وقت ساڑھے پاکستان دے اندر، باقی تو اپنی جگہ تے رہ گئے نا، ساڑھے پاکستان دے اندر کیڑا بینک ہے بالفرض الا قلیل کوئی ہوئے تے ہوئے، اس دے باوجود سارے دے سارے بینک سود دے کم کر رہے ہیں، کہ نہیں کر رہے؟ حتیٰ کہ اگر کسی بندے کو پیسے بھی ہیں نا، وہ بھی اگر کسی نو دے رہی ہے تو سود تے دے رہے ہیں، جس وقت سود تے دے رہے ہیں اور لوگوں اس گناہ دے اندر مبتلا کر رہے ہیں، تو پھر تسی میں سوچئے کہ سارے ملک دے اندر عذاب نہ آئے، کیسے ہو سکتا ہے؟ اللہ نے خود قرآن پاک وچ فرمایا فَإِن لَّمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ، جس انسان نے سود نہ چھوڑیا وہ انسان اللہ کریم دی ذات دے نال جنگ کرنے واسطے تیار ہو جائے۔ کیا کرنے واسطے؟ کس دے اندر دنیا کائنات ہمت ہے جیڑا اللہ کریم دی ذات دے نال جنگ کرے؟ اج تک کوئی ایسا انسان پیدا ہی نہیں ہویا جیڑا اللہ کریم دی ذات دے نال جنگ کر سکے۔ اور صرف ایک قرآن پاک دے اندر، ایک حدیث پاک دے اندر دو جگہ تے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے نشاندہی فرمائی ہے۔ ایک قرآن دے اندر اللہ نے فرمایا جو انسان سود کا کاروبار نہیں چھوڑ سکتا وہ انسان اعلان جنگ واسطے تیار ہو جائے۔ دوسرے نمبر تے حدیث پاک اللہ دے پاک پیغمبر نے فرمایا من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب، جیڑا انسان اللہ دے سچے ولی دے نال بغض رکھدا ہے، اس دے نال حسد رکھدا ہے، وہ بھی انسان تیار ہو جائے اللہ کریم دی ذات دے نال جنگ کرنے واسطے۔ جیڑا انسان سچے مانے اللہ دا ولی ہوئے۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ وقت تابعی نے صحابہ دی زیارت کی تھی نے، کنہ دی؟ بولو، صحابہ دی زیارت کی تھی نے، صحابہ دے شگرد نے امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ، انہاں دے دور گزر جان تو بعد ایک مولوی آیا، اس نے آ کے دعویٰ کیتا کہ جتنی حدیثاں امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ نو یاد سن اس تو زیادہ حدیثاں مینوں یاد نے ہیں۔ وہ صحابہ دا شگرد ہے، صحابہ دی زیارت کرنے والا ہے، مولوی دی کیا اوقات ہے؟ اور آمن والا بڑی صدی تو بعد ہے۔ امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ نے
دین دے معاملے دے اندر اپنا ڈنڈکا منوایا ہے، لوہا منوایا ہے۔ کوئی فقہ دی کتاب اٹھا کے دیکھو، بخاری تو لے کے چھوٹی جو چھوٹی کنز الدقائق تک، جب تک اسی امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ دا مسلک نہ منیے اتنے تک ساری فقہ پوری نہیں ہو سکتی۔ آ کے کہندا ہے کہ اتنی حدیثاں امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ نو یاد نہیں جتنی مینوں یاد سن۔ اس مولوی دے استاد دے سامنے شکایت رکھی گئی کہ اس تواڈے شاگرد نے دعویٰ کیتا ہے۔ اب اس استاد نے کہا کہ جڑے میرے شاگرد نے دعویٰ کیتا ہے کہ امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ نو اتنی حدیثاں یاد نہیں جتنا مینوں ہیں، یاد رکھیا جے استاد ہون دے ناطے دے نال آمن والے وقت دے اندر اے انسان مرتد ہو جائے گا، دین تو پھر جائے گا۔ انہوں نے کہا کیوں؟ انہوں نے فرمایا میں اللہ دے پاک پیغمبر دا فرمان پڑھیا ہے، من عاد علی ولی فقط آذنتہ بالحرب۔ حضرت امام اعظم ابو حنیفہ رحمہ اللہ وقت دا ولی ہے، اور واقعی اس زمانے دے لوگوں نے گواہی دیتی سی کہ کچھ مدت بعد اے مولوی دین تو پھر کے قادیانی بڑھ چکا سی۔ جس وقت تو قادیانی بنیا، قادیانی بننے تو بعد اس انسان نو اسی حالت دے اوتے موت آ گئی سی۔ اس وجہ تو میرے بھائیو اج ساڈے ملک دے اندر عذاب نے صرف اور صرف ساڈے گناہ نے، اور کوئی چیز نہیں ہے۔ بھلا دسو گناہ ساڈے نے، انہاں دے اندر ڈنگراں دا کیڑا قصور ہے؟ جانوراں دا کیڑا قصور ہے؟ کیا وہ بھی اللہ دی نافرمانی کرتے ہیں؟ انہوں نے تو اللہ نے اتنی شعور ہی نہیں دیتا۔ اس وجہ تو اپنے گناہاں تو معافی منگو، میں بھی منگدا تسی بھی منگو، اور جس وقت یاد رکھو اسی اپنے گناہاں تو معافی منگا گے اللہ کریم دی ذات سانو عذاب تو محفوظ کر لے گی۔ اور اتھے نہیں کسی جگہ دے اتنے بھی عذاب ہوئے گا، اللہ کریم دی ذات عذاب تو محفوظ رکھے گی۔ سب ساتھی اس کا ارادہ کر لو، کر دیو ارادہ کہ ایسا اج تو بعد جو ہو گیا، اس دے وچ کوئی جرم نہیں۔ جس جو گناہ ہو گئے اگر انسان اج بھی اللہ دے دربار دے اندر آ کے معافی منگ لوے، یاد رکھو اللہ کریم دی ذات نے عام اعلان کر رکھا ہے، چاہے گناہ کرنے والا 100 قاتل بھی کیوں نہ ہوئے، اس نے 100 قتل بھی کیوں نہ ہوئے، اگر اس نے سچے دل دے نال آ کے اللہ دی دربار دے اندر معافی منگ لی، میں اللہ کریم دی ذات اس نو بھی معاف کر کے جنت دے اندر بھیجن دا فیصلہ کر دے۔ اسی تو پھر امت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اندر شامل ہے۔ میرے بھائیو اپنے گناہاں تو معافی منگو، میں بھی منگنا تسی بھی منگو۔ جس وقت اسی معافی منگاں گے اللہ کریم دی ذات غفور الرحیم ہے، سارے گناہ معاف کر دے گی۔ اس کا ارادہ کر دیو، اللہ کریم دی ذات عمل کرنے کی توفیق عطا فرمائے۔